لاہور کوئی نہیں. اللہ اکبر کبیرہ. تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ آپ تے کول ایک یہودی تے منافق آ گئے تے آگے کہتے نے عمر اسی تیرے کول ایک فیصلہ کروانا چاہتے ہیں پر فیصلہ کروانے تو پہلا ساری ایک گل سن لی. تیرے کول آن تو پہلا اسی تیرے پیر مصطفیٰ کول گئے ساں. تیرے کول آن تو پہلا اسی آمینہ دے چند کول گئے ساں. اے میرے پروردگار اے آمینہ دے چند کون نے؟ رب کہتے ساری کائنات آسمان دا چند میں دیئے تے آسمان دا چند آمینہ دا چند دا دیدار کرتا پہ نظر ہوتا ہے تے ساری کائنات جیدے بارے اعلان کر دیئے کہ اب میری نگاہوں میں ججتا نہیں کوئی جیسے میری سرکار ہے. ایسا نہیں کوئی. عمر تیرے کول آن تو پہلا اسی عبداللہ دے دنے یتیم کول گئے ساں. تیرے کول فیصلہ کران تو پہلا اسی بدر الدجا شمس الزوا مدد العلا کشف الدجا لا يمکن الصنع کول گئے ساں. انہاں نے فیصلہ میں یہودی دے حق وچ کر دیتا ہے. حضرت عمر کہتے نے رک جا ٹھہر جا. اندر گئے نے اپنی تلوار لے کے آئے تے آگے اس منافق دا سر تن تو جدا کر دیتا ہے. تے مدینے والے نو اکٹھا کر کے کہتے نے کہ میں عمر اعلان کرتا وا جس دا فیصلہ میرے پیر نو منظور نہ ہوئے, جدا فیصلہ میرے مصطفیٰ نو منظور نہ ہوئے, جدا فیصلہ میرے محمد نو منظور نہ ہوئے, اس دا فیصلہ عمر دی زبان نہیں کرتی بلکہ عمر دی تلوار کرتی ہے. اللہ اکبر کبیرہ. اللہ اکبر کبیرہ. توجہ کرنا تے سارے مدینے والے محمد دے دربار تے آئے تے آگے کہتے محمد ویکھے نا تیرے عمر نے تے بندہ ہی مار چھڑیا نہیں سی فیصلہ کرنا تے راہ کرنا بندہ مارنا تے کوئی توقی نہیں سی بنتا. تے میرے آقا نے حضرت عمر والے ویکھیا ہوئے گا تے کیا ہوئے گا عمر میں تیرا کی کرا تے محمد نے کہا تے کدے غصے آ جاتے نے کوئی میرے خلاف گل کرے تو برداشت نہیں کرتا. عمر ہونے کے سانس مانگتے نے بدلے چ عمر دی جان مانگتے نے. تیرا کہتے جبرائیل جانا دوڑ کے چلا جا میرے نبی کو جا کے کہہ دے فلا وربک لا یؤمنون حتی یحکموک. میرے سونیا وہ بندہ اتنی دیر تک مومن نہیں ہو سکتا جتنی دیر تک تینوں اپنا جسٹس نہ بننا, جتنی دیر تک تینوں اپنا حاکم نہ بننا, جتنی دیر تک تینوں اپنا پیر نہ بننا. میرے سونیا یہ کہتے ہیں کہ اسی ہونے کے سانس مانگ رہے ہیں بدلے چ